بولی کتے دی لت پاڑ تی اپوزٹ کتے نے۔ ہاں جی۔ نال کن دکھدا۔ اک مثال آ کہ میں ڈاکٹر رضا صاحب کول ایڈمٹ ہو جاندا، کی مزہ آؤگا کہ اک بیڈ تے میں پیا، باقی سارے کتے کتے پئے۔ نہیں، دوروں انج لگنا۔ صرف کتا اٹھ کے تے اوہ کتے۔ سویرے کتیاں نے کہنا ساڈا وارڈ بدل دے۔ تیری۔ ہیں؟ ایہہ ساڈے نالوں زیادہ بھونکدا وا۔ کتے سارے اپنے بسترے لے کے جان ڈئے، ہن اتھے رہنا۔ گرے ہاؤنڈ دا پتا تہانوں؟ ہاں۔ گرے ہاؤنڈ۔ بریک لک والا۔ بریک لک والا۔ پتا تہانوں؟ ہاں جی۔ استاد جی، اوہ کتا جاندا ڈگ پیندا ہوندا سی۔ نالے اوہدے کن چ درد سی، اک ٹیکا لایا۔ ایہہ جاوے تے سہی اک واری۔ من لا یار اوہدی، جے کہن ڈیا اک واری چل جا کچھ۔ ڈابرمین دا پتا تہانوں؟ بڑی نایاب ہے۔ کون ہے؟ کون ہے ڈابرمین؟ ڈوبرمین۔ کون ہے؟ یار، کتے کی ایک نسل ہے۔ ریسلر آ۔ ہیں؟ اوہ نہیں، نہیں۔ ریسلر نہیں؟ اوہ بھا جی، سپائیڈر مین دا بھائی ہے چھوٹا، ٹاپر مین، سپائیڈر مین۔ ڈابرمین اک کتے دی بڑی نسل ہے۔ اچھا۔ استاد جی، اوہ کتے دا بہو اڑ گیا، رضا کول آئے، اوہ کہندا نالے کن چ تھوڑی جیہی درد ہے۔ بہو اڑ گیا۔ اچھا، جتھے وی کتے دے کوئی مسئلہ ہووے، نال اک کن چ درد اوہدے ضرور ہوندی۔ استاد جی، کہندا اوہدا بہو اڑ گیا۔ ایہہ کیہڑی بیماری ہے؟ اوہ بہو پھس گیا اوہدا۔ تہانوں پتا رضا میرا کدوں دا واقف ہے، کدوں دا یار؟ ہاں۔ جرمن شیفرڈ جدوں لے کے آیا سی پنڈیوں، چھوٹا جیہا سی۔ بلیو می کہ 3500 ڈیلی دا، 35، اوہنوں پالوا ویلس ہو گیا سی سر۔ 3500 روپے دا ڈیلی دا ٹیکا لگدا سی اوہنوں۔ کتے نوں؟ آہو، کتے نوں۔ کتا ایہناں کول 3500 لے جاندا سیگا، اوتھے جا کے 1000 دا ٹیکا لوا کے 2500 آپ چا لیندا سی۔ ایہناں کول 3500 لے جانا، باہر جا کے کتے نے پیناڈول کھا لینی تے باہر آ کے، میں ہن صحیح ہاں بھا جی، ہن ٹھیک آ، مینوں ہن فرق آ۔ گھر آ گل سنا دینی ایہناں نوں۔ ایہناں دے کتے دے سامنے چور بھجیا جانا تے اوہنے کہنا، "نہ، چوری نہ کریں، مینوں تاپ چڑھیا وا۔ نہ۔" بخار ہے۔ تے ہولی دے کہنا، "واؤ، او واؤ۔" وی سانوں وی لے چل نال وے، واؤ سوہنی گڈی والیا۔ واؤ۔ استاد جی۔ واؤ جی میں اک عرض کراں، سنیا گانا کسے؟ آہو۔ ایہناں دا کتا آوارہ کتے نوں کہنا، "اوئے میاں تے راستہ پھڑیں اوتھوں۔ تینوں تاپ چڑھیا وا۔" اوہ سکوبی ڈو ویکھ کے روئیا ہویا، میرا نانا ابو آ۔ دسی ہے۔